نصر بھرا، جیہڑے آ بندے ٹک ٹاک توں بڑے پیسے کمیندے پئین، تیرا ایہدے کوئی نہیں کوئی دھیان؟ یار، ایہدے وچ پیسہ بڑا وے، ایہدی کوئی شک نہیں، لیکن ہک وی نقص ہے ایہدے۔ او کے نقص؟ ہک واری نا پاکستانی کتیاں دی تے انڈیا دے کتیاں the border دے اُتے ملاقات ہو۔ اچھا۔ پاکستانی کتیاں پچھیا، بھائی سناؤ، انڈیا دے وچ کے پوزیشن ہے خوراک دی؟ جی۔ انڈیا دے کتیاں ایہہ گل کیتی، بھئی بالکل کھان پین نوں کوئی شے نہیں لبھدی۔ ٹھیک۔ بھکھے موئے پئے آں، کوئی ڈنگر نہیں مردا، کوئی بندہ سانوں آ کے کوئی شے نہیں سٹیندا۔ تے بڑے حالات خراب ہن، بڑے پریشان ہاں۔ تے تسی سناؤ، پاکستان دے وچ اج کل کے حالات ہے خوراک دے؟ پاکستانی کتیاں جناب ایہہ گل کیتی، بھائی خوراک رج، لیکن شرط ہک ہے، لینی بھونک کے۔ اس وجہ توں نا ٹک ٹاک تے روزی رج ہے، بہرحال لینی۔